بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ والے چھتی چھتیا پڑھ کے نماز سونے اللہ نو منا، پانچ ویلے جڑے نے نمازاں نو ادا دے، پانچ ویلے جڑے نے نمازاں نو ادا دے، اللہ کولو اونچے اونچے رتبے نے پام دے، تم ہی پڑھ رب کولو رتبہ لے پا، مومنا نماز والے چھتی چھتیا، اور دنیا چ جن نبی ولی یارو آئے نے، اور دنیا چ جن یارو نبی ولی آئے نے، پڑھ کے نماز حکم رب پہ عطائے نے۔ او یار اگر چاہنا ہے تیرے مال کے اندر برکت آ جان، 5 وقت دی نماز ادا کریا کر۔ اگر تو چاہنا اللہ پاک تیرے رزق کے اندر برکت پیدا کر دے، 5 وقت دی نماز ادا کریا کر۔ اگر تو چاہنا تیری فصل کے اندر برکت پہ جائے، او اللہ بے خواہ حضور سجدہ رزق ہویا کر۔ اگر تو چاہنا مسلمان اور تیری دکانداری کے اندر برکت آ جائے، تیرے کولے گاہک زیادہ آیا کر، پھر 5 وقت دی نماز ادا کریا کرنا۔ اور 5 وقت دی نماز ادا کرنا پیرا کام ہے، تیریاں پریشانیاں دور کر دینا عرش والے رحمان دا کام ہے۔ لیکن محبت دا پیغام دینا چاہنا، لیکن پیار دا پیغام دینا چاہنا۔ اج دے نوجوان نو ٹینشن گئے، وہ کرکٹ میچ دی ٹینشن ہے، اج دے نوجوان نو ٹینشن گئے، اے دنیا پیاں ٹینشناں نے، اج دے نوجوان نو پریشانی گئے، دنیا دے کماں دے اندر پریشانی گئے، اوے اج دے نوجوان نو پریشانی گئے تے سیاست دے پیچھے پریشانی گئے، انہوں دلچسپی گئے تے عمران خان تے نواز شریف دے پیچھے، پیپل پارٹی تے ارلے پرلے دے پیچھے، لیکن یار نہیں فکر نہیں دلچسپی تے 5 وقت دی نماز دے اندر کوئی دلچسپی نہیں، نہیں دلچسپی تے اللہ پاک نو منان دے اندر کوئی دلچسپی نہیں۔